جدا دل کردہ میں حضور نو دکھڑے سنا لما مدینے دی درخواست ایک باری پیش تے کر حضور نو وکھی حضور ایڈے لاجپال نے درخواست تو کوئی کرے تو میرے نبی خالی نہیں جان دے درخواست کریے آؤ سارے مل کے انہیں مل کے میرے نال پڑھیے سنو جے میرے دکھڑے تے سناواں یا رسول اللہ سنو جے میرے دکھڑے تے سناواں یا رسول اللہ سنو جے میرے دکھڑے تے سناواں یا رسول اللہ کہ آنکھوں تے مدینے میں بھی آواں یا رسول اللہ کہ آنکھوں تے مدینے میں بھی آواں یا رسول اللہ فرمایا کہ جنہ وچ اللہ نے استطاعت دیتی جنہوں اللہ نے طاقت دیتی یعنی دنیا دا مال بھی ہوئے اور جسم وچ طاقت بھی ہوئے فرمایا او ضرور بھی ضرور میرے گھر دا حج کرے اللہ دے نبی حضرت ابراہیم خلیل اللہ علیہ السلام نے جدو کعبہ بنایا تو کعبہ بنا کے تو آپ اپنے بیٹے حضرت اسماعیل علیہ السلام دے نال جدو کھڑے ہو گئے تو عرض کی تھی یا اللہ تیرا گھر بن گیا ہے ہن میں کوئی مزدوری مانگ لواں اللہ نے فرمایا جی ابراہیم تسی منگو عرض کی تھی یا اللہ ربنا وبعث فیہم رسولا ایک تے دعا کی تھی کہ یا اللہ منو کملی والا عطا فرما دے میری نسل چو پیدا فرما اس ویلے اللہ رب العزت نے ارشاد فرمایا کہ ابراہیم ہن میرا گھر بنایا ہے میرا بیت اللہ بنایا ہے تے ایتھے لوگوں نے حج کرنے واسطے آنا ہے تے ذرا لوگوں دے حج واسطے اعلان تے کرو ابراہیم علیہ السلام تے اسماعیل علیہ السلام دوویں باپ تے پتر کعبے دے سامنے کھڑے تے حجر اسود تے یا مقام ابراہیم تے کھلو کے نا ابراہیم نے اس ویلے ایک دعا کی تھی اور اعلان کیتا اعلان کیے فرمایا بَأَذِّن فِي النَّاسِ بِالْحَجِّ ارشاد فرمایا کہ بلاؤ لوگوں میرے گھر واسطے میرے حج واسطے ابراہیم علیہ السلام ہن مقام ابراہیم تے کھڑے ہو گئے تے آپ نے فرمایا حضرات ایک ضروری اعلان سنو وَأَذِّن فِي النَّاسِ بِالْحَجِّ اللہ سانو حکم فرما رہے کہ حج کرو آؤ میرے گھر دا طواف کرو تو حضرت ابراہیم علیہ السلام نے اس ویلے عرض کی تھی وَأَذِّن فِي النَّاسِ بِالْحَجِّ يَأْتُوكَ رِجَالًا وَعَلَى كُلِّ ضَامِرٍ يَأْتِينَ مِنْ كُلِّ فَجٍّ عَمِيقٍ یعنی کہ اللہ فرماتا کہ سونے جدو تو اعلان کرے گا پھر اے پیدل میرے گھر وال دوڑن گے پھر اے دبلیاں پتلیاں اونٹنیاں تے جڑیاں سفر کر کر کے تھک کے دبلیاں پتلیاں ہو گئیاں انہاں تے بیٹھ کے یعنی اپنی اپنی سواریاں تے میرے گھر وال آون گے پیدل حج دا بھی اللہ نے ذکر فرمایا میں انشاءاللہ ادھر تک جا کے گفتگو عرض کرنا بلکہ نبی کریم علیہ السلام نے بیت اللہ شریف دا پیدل حج کرنے واسطے یہ فضیلت عطا فرمائی فرمایا جڑا سواری تے آوے او دی سواری دے ہر ایک قدم دے بدلے اللہ 70 نے کیا دے دے پر جڑا پیدل حج کرے اورے ہر قدم دے بدلے اللہ انہوں 700 حرم دیاں نیکیاں عطا کر دے صحابہ عرض کیتی یا اللہ یا رسول اللہ اس 700 حرم دیاں نیکیاں تو کی مراد ہے فرمایا کعبے چ ایک نیکی کریے تے لکھ دا ثواب ہے او دے ہر قدم دے اوتے اللہ 700 حرم دی نیکی عطا کر دے تو ہر نیکی لکھ نیکی جس برابر ہے عام نیکی نہیں فرمایا حرم دیاں 700 نیکیاں دے برابر اللہ انہوں ثواب عطا کرے گا تو گرامی قدر حضرات پیدل حج کرنا یہ بہت بڑی فضیلت ہے پاکستان چو بھی پچھلے سال میں گیا حج بیت اللہ واسطے تے کچھ حاجی پیدل حج کرنے واسطے گئے اسی کتابت پڑھنے کہ 1500 سال دی اسلام دی تاریخ دے اندر بے شمار بزرگ اولیاء کرام اور بے شمار لوگوں نے اللہ دی بارگاہ چ پیدل حج کیتے اللہ نے انہوں نے فضیلت عطا کی دیا گرامی قدر حضرات ابراہیم علیہ السلام ہن کعبے دے سامنے کھلو گئے تے آپ نے اعلان کیتا پڑھیے قرآن سارے بولو گے سبحان اللہ بھائی تھوڑا اور زور لگاؤ بلا
یہ سارے دیوانیاں دی اپنی اپنی محبتاں نے، کوئی سائیوال تو آیا ہے، کوئی اوکاڑے تو آیا ہے، کوئی قصور تو آیا ہے، کوئی لاہور تو آیا ہے، کوئی شیخو پورے تو ہے، تو سارے ماشاءاللہ پنجاب اور پاکستان دی نمائندگی ہوندی ہے، اپنی اپنی محبتاں لے کے سارے آندے نے۔ اللہ سارے نو اجر کثیر عطا فرمائے۔ اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام کعبے دے سامنے کھڑے ہو گئے، آپ نے ارشاد فرمایا وَأَذِّن فِي النَّاسِ بِالْحَجِّ يَأْتُوكَ رِجَالًا وَعَلَى كُلِّ ضَامِرٍ يَأْتِينَ مِنْ كُلِّ فَجٍّ عَمِيقٍ۔ اللہ دے نبی نے جڑے ویلے حج واسطے اعلان کیتا، علماء نے ارشاد فرمایا جڑے بچے ماما دے شکمہ دے اندر سن انہاں بھی ابراہیم دی آواز سن لئی، جڑے اپنے باپ دی پشت دے اندر سن انہاں بھی ابراہیم دی آواز سن لئی، جڑیاں روح عالم ارواح دے اندر نے انہاں بھی ابراہیم علیہ السلام دی آواز سن لئی۔ جدی روح نے ایک باری لبیک کہیا زندگی چے کا حج کرے گا، جدی روح نے 2 مرتبہ لبیک کہیا زندگی چ 2 حج کرے گا، جدی روح نے جنی مرتبہ لبیک کہیا اتنے حج کرے گا۔ نوجوانوں ابراہیم علیہ السلام نے 4000 سال پہلے پکارے آؤ حاجی اج حج کرنے واسطے جا رہے، پر انہاں دی روح نے عالم ارواح ابراہیم علیہ السلام دی آواز سن لئی، پتہ چلیا نبی 4000 سال پہلے پکارے، امتی عالم ارواح سن لیندے تے جے امتی پکارے نبی بھی سن لیندہ۔ بھائی نبی پکارے تے امتی عالم ارواح سن لیندے تے جے امتی پکارے تو بولے نہیں سبحان اللہ۔ بھائی جی امتی پکارے تے کملی والا بھی تے مدینے سن لیندہ نا۔ گرامی قدر حضرات ابراہیم علیہ السلام نے اعلان کیتا آؤ حج کرو، یہ مطلب ہے حج ابراہیم علیہ السلام دے دور وچ بھی ہے سی، پر نہیں تاریخ پڑھ کے ویکھو حج اس تو پہلے بھی سی، آج بھی بلکہ حضور علیہ السلام نے فرمایا اللہ دے نبی آج بھی حج کرنا ہوندے نے، فرشتے بھی حج کرنا ہوندے نے۔ نبی کریم حج واسطے جا رہے تھے، اچانک نبی کریم نے فرمایا وعلیکم السلام۔ صحابہ نے عرض کی تھی یا رسول اللہ سلام تے کسے لے آئی نہیں، پھر جواب کیوں دیتا جی؟ حضور نے فرمایا حضرت عیسیٰ علیہ السلام حج کرن جا رہے نے، انہوں نے سلام آکھیا میں جواب پہ دینا ہوں۔ یہ مطلب ہے کہ آج بھی نبی حج کرنے واسطے فرشتے حج کرنے واسطے آندے نے، انسان نو اتھے پتہ ہی نہیں کیسی کیسی مخلوقات اللہ دے گھر دا حج کرنے واسطے آندیاں نے۔ حج اسلام تو پہلے بھی ہو رہا، اسلام تو بعد الحمدللہ اج تک اور تا قیامت حج ہوندا رہے گا۔ حج دی اللہ نے قرآن مجید اندر جڑے فضائل بیان فرمائے اوتے موجود ہیں، احادیث جڑے بیان فرمائے موجود ہیں۔ اللہ نے جدو حضرت آدم نو بناندا ارادہ فرمایا نا تو خالق نے فرمایا فرشتے اکٹھے ہو جاؤ، سارے اکٹھے ہو گئے، فرمایا اذ قال ربک للملائکۃ انی خالق بشرا من طین، فرمایا میرا ارادہ ہے کہ میں ایک انسان مٹی دے نال بناواں، ایک بشر بناواں، انی جاعلک للناس انی جاعل فی الارض خلیفہ، میں زمین تے اپنا ایک خلیفہ بنان والا۔ فرشتے آکھے یا اللہ نہ بنائی، تو پہلے جنات نو بنایا، انہوں نے تباہی کر دی تھی زمین ہوتے، میں یفسد فیہا ویسفک الدماء، انہاں خون ریزیاں کیتیاں، فساد کیتے، جنگا کیتیاں، ایک دوسرے نو قتل کیتا۔ یا اللہ تو پھر مخلوق بنا لگئے، نہ بنائی، یا اللہ یہ بھی خون ریزیاں تے فساد کرے گا، اللہ نہ بنائی۔ اللہ نے آدم نو بنا لیا، ان فرشتیاں نو خیال آیا کہ اللہ ساڑے کو پوچھ نہیں سی رہا، اللہ سانو دس رہا سی کہ میں بنا لگا، تے اساں اللہ نو مشورہ دے دیتا، اور رب دا تے پکا ارادہ سی کہ انہیں انسان بنانا ہی بنانا ہے، تے اللہ کے در ساڑے تو ناراض تے نہیں ہو گیا۔ جتھے بیت اللہ ہے نا کعبہ شریف ہے، یہ بالکل آسمان تے اوپر بھی ایک کعبہ ہے، او فرشتیاں دا کعبہ ہے، انہوں بیت المعمور کہندے نے، فرشتے بیت المعمور چ نماز پڑھ دینے۔ نوجوان فرشتیاں نے اللہ دے گھر بیت المعمور دا طواف کرنا شروع کر دیتا۔ اللہ نے ارشاد فرمایا فرشتوں کی پہ کر دے ہو، عرض کی تھی اللہ سانو لگدا تو ناراض ہو گیا سی تے
نو راضی پہ کرنے آؤ۔ اللہ نو فرشتیاں دی ادا پسند آئی، اللہ نے فرمایا فرشتے زمین تے اتر جاؤ، اس بیت المعمور دے نیچے جا کے جدا کعبہ بناؤ۔ فرشتیاں نے زمین تے کعبہ بنایا، عرض کی تھی یا اللہ کعبہ کیوں بنوایا؟ فرمایا تو انو لگا میں ناراض ہو گیا، تو سب بیت المعمور دا طواف کیتا میں راضی ہو گیا۔ فرمایا گناہ تے بندیاں بھی کرنے نے، جدوں گناہ کر کے میں نو ناراض کر لیں گے، وہ کعبے دا طواف کرن گے، میں انہاں تے راضی ہو جاواں۔ پتہ چلیا سی دنیا کے بعد چاہے ساڑھے آن تو پہلے رب نے ساڑھی بخشش دا سامان بنا دیتا، اکھیا کعبہ بناؤ تاکہ اس گھر دا آکے طواف کرن تے میں انہاں تے راضی ہو جاواں۔ جدوں پیدل آکے او دے گھر دا بندہ طواف کر دے نا، یاد رکھیو میں تے تسی اپنے گھر انہوں بلانے ہاں جدنا ساڑھا پیار ہوگے۔ کدے کسے نے دشمن نو بھی گھر بلائے نہیں نا، اسی انہوں دعوت دے کے بلانے ہیں جدنا محبت دا رشتہ ہوگے۔ تے جے بندہ محبت والے نو بلاندہ ہے تے رب بھی محبت والے نو پیا بلاندہ ہے۔ جدنا پیار نہ ہوئے رب نو بلاندہ بھی نہیں نا۔ ادھا یہ مطلب نہیں کہ رب نو سب بندے نہ پیار نے، گناہگار تے سارے ہی نے، انبیاء تو علاوہ گناہگار تے سارے ہی نے، پر رب نو کنے پیارے جنہاں نو رب نے دعوت دے کے اپنے گھر بلائے کہ آکھے وَأَذِّنْ فِي النَّاسِ بِالْحَجِّ، آؤ میں تو انہوں اذن دے رہا ہوں، حکم دے رہا ہوں، آؤ میرے گھر دا طواف کرو۔ یہ جو ہو سکتا ہے کہ بندہ کسے نو دعوت تے بلاوے تے او آجے تے بندہ ملے ہی نہ، بھائی کوئی خود بخود آجے تے مرضی یہ ملی ہے کہ نہ ملی ہے، پر جنہوں دعوت دے کے بلایا ہوئے سبحان اللہ گھر جا کے بولیو، جنہوں دعوت دے کے گھر بلایا ہوئے، رب دی غیرت خلاف ہے کہ رب انہوں بخش کے نہ بھیجے، یہ رب دی غیرت خلاف ہے۔ حضرت شیخ شبلی فرماتے نے میں 17 سال حج کیتا، آپ فرماتے نے 17 سال میرے نال ایک نوجوان حج کردہ سی، میں جدو کعبے جانا ہوں نبی حج کرن آیا ہونا، وہ جدو کعبے دا طواف کرے نا تو وہ آکھے لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک۔ آپ فرمانو جدو لبیک آکھے نا تے کعبے جو آواز آوے لا لبیک، تو نہیں حاضر، تو نہیں حاضر۔ آپ فرماتے نے میں 17 سال ویخ دریا، وہ ہر سال حج کرناوے لبیک آکھے تے کعبے جو آواز آوے لا لبیک۔ آپ فرماتے نے جدو 17واں سال آیا نا تے میں انہوں پکڑ کے ہلا کے تے انہوں میں پوچھا تو سن ہے کہ نہیں؟ انہیں آکھا جی میں نے سنیا جاندہ ہے۔ آکھا تو ڈورا تے نہیں، بولا تے نہیں؟ کہنے لگا نہیں۔ فرمایا پھر تینوں کعبے جو آواز ہوندی ہے لا لبیک تے ہر سال آ جانا ہے، تینوں سمجھ نہیں ہوندی کہ تو اللہ دی بارگاہ دا مردود ہو گیا، رب تینوں نہیں چاہتا، تو کیوں آنا ہے؟ وہ نوجوان رو کے کعبے بل ویکھ کے کہنے لگا شبلی یہ آپ ہوا چھڑ کے ٹر جاواں تے کتھے جاواں؟ کوئی وہ دروازہ وکھانا جڑا انہوں چھڑ کے اتھے ٹر جاواں۔ نوجوان حضرت شیخ شبلی فرماتے نے میں نہ کھیا، اچانک آسمان سے کاغذ دا ٹکڑا زمین تے گریا، فرماتے نے میں کاغذ کھول کے پڑھیا، اتنے لکھیا سی شبلی میرے بندے نو میرے کلوں دور نہ کر، اتنے میں اپنے بندے نہ لوڈ پیا کرنا، ورنہ 17 سال جنہیں حاجی حج کرنا ہے سارے دا حج دے صدقے قبول کردہ رہا۔ 17 سال سارے حاجیاں دا اے دے صدقے قبول کردہ رہا۔ اللہ نو اپنا گھر، او یار منو تو انو اپنا گھر نہ پیارا ہے کہ رب نو اپنا گھر کنا کو پیارا ہوئے گا۔ یاد ہے جدو ابرہا نے اس بیت اللہ نو گرامان دا ارادہ کیتا، کیوں؟ وہ جڑے شہر چے جاندے لوگوں دا استقبال کر دینے کہ فاتح عالم آگئے یمن چٹوریا دنیا فتح کرن، پر جدو مکے آیا نا تو کسے انہوں پوچھے ہی نہیں، وہ دی والے وکھے کسے نے، انہوں خیال آیا میں اتنا بڑا دنیا دا فاتح ہاں، اتنی بڑی میری فوج ہے، میں انہاں دا شہر فتح کرن آیا، لوگ میرے کو ڈر دینے کہ نہ میرا استقبال کرن آئے نے، نہ انہاں منوں پوچھے ہے۔ وہ دے علماء نے دسیا کہ اصل سے مکے دے اندر ایک کعبہ ہے، ایک کعبے دی اتنی تعظیم کر دینے کہ وہ دے تو ود کے تعظیم والا کسے نو سمجھ دے ہی نہیں، تے تینوں کی پوچھن
انہیں خیال کیتا کہ میں اس کعبے نو گرائی نہ دیواں جدی وجہ تو انہاں میری تعظیم نے کی تھی انہیں ہاتھیاں دا لشکر جدو تیار کیتا نبی پاک دی ولادت تو چند دن پہلے دی بات نوجوانوں جدو کعبے دے قریب آیا نا حضرت عبدالمطلب میرے نبی دے دادا جان آپ دے اونٹ پہ چار دے سن مکے دے بار انہوں کسے دسیا کہ اے جڑا کعبے دا سردار ہے کعبے دا متولی تے مکے دا جڑا سردار ہے اونی اونٹ نے انہیں حضور دے دادا جی دے اونٹ قبضے چ لے لے نبی کریم علیہ السلام دے دادا جی جڑے ویلے ابرا دے قریب آئے آپ نے فرمایا میں اپنے اونٹ لین آیا ابرا کہن لگا مینوں تینج لگدا سی تو میرے کول کعبے دی سفارش لے کے آیا ہے کہ میں کعبہ نہ گراواں پر بڑے افسوس دی گل ہے تو تے اپنے اونٹاں دا سودا کرنے آیا ہے نبی کریم دے دادا جی نے فرمایا اونٹ میرے نے گھر کعبہ رب دائے آپ نے فرمایا میں اپنی چیز لینے آیا ہوں فرمایا میں تے اللہ دے گھر دی طواف او دے میں گھر دی حفاظت لیا پر آپ نے فرمایا میرے اونٹ مینوں دے دے گھر جانے تے گھر والا جانے آپ نے فرمایا میرے اونٹ مینوں واپس کر دے نوجوانوں اللہ نے پھر ابابیل بھیجے ابابیل نے آ کے رب دے گھردیاں حفاظت کیتیاں نوجوانوں مینوں تانوں اپنا گھر بڑا پیارا لگدا ہے اللہ نو اپنا گھر اتنا پیارا لگدا ہے اللہ نے فرمایا ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین انسان جدو کعبے والے ویکھدا ہے اللہ نو ایڈا پیارا لگدا رب دے گناہاں دی معافی دے دیندا ہے حاجی جدو گھر چ لباس پہن کے ٹر دینے احرام بن کے ٹر دینے نوجوانوں انسلیا لباس پا کے تے گھراں چ پیدل ہی ٹر پیندے نے نہ سر تے امامہ نہ سر تے تاج نہ کوئی تخت نہ کوئی امیری ہے نہ کوئی دولت ہے انسلیا لباس پہن کے ٹر پیندے نے امیر دا بھی ہوئی لباس ہے غریب دا بھی ہوئی لباس ہے سفر دی طرح دو چادراں لے کے تے مردیاں دی طرح ٹر پیندے نے جویں مردے نو قبرستان لے کے جایا جاندا ہے او دی نہ کوئی خواہش ہوندی ہے نہ کوئی ارادہ ہوندا ہے او مردہ حالت دے اندر ٹر پیندا ہے انسان بھی کفن دی طرح دو چادراں لپیٹ کے کعبے والا جاندا ہے جدوں حج بیت اللہ دی سعادت حاصل کردا ہے پھر اوتھے جا کے پتھراں تے بیٹھ کے روندا ہے کدے مینا کدے مزدلفہ کدے عرفات دے پتھراں تے رو کے کہندا ربا 4000 سال پہلے کتھے تیرے ابراہیم نے دعاواں منگیاں میں اوتھے دعاواں منگنے آیا جتھے بی بی ہاجرہ نے دوڑاں لگائیاں میں اوتھے دوڑاں لگانے آیا یا اللہ جتھے ابراہیم نے پتر دی قربانی کی تھی میں اپنی خواہشاں قربان کرنا آیا میں اپنی مین قربان کرنے آیا حاجی رو کے اندر ربا تو بلایا میں آ گیا تو بلایا میں آ گیا میرے پخت سوالے تو بلایا میں آ گیا ادھر حاجی رو رو کے دعاواں کردا ہے ادھر اللہ فرماتا فرشتے آؤ انہوں پتہ ہے دا اللہ میں آؤں انہوں پتہ ہے دا رب میں آؤں انہوں پتہ ہے دا بخشنا ہار میں آؤں اللہ فرماتا ہے رو رو کے دعاواں پہ کر دینے اللہ فرماتا ہے فرشتے آؤ اے میری عظمت خلاف ہے کوئی ایڈی دوروں چل کے میرے بندے آ جائے نانو خالی بھیج دے ماں اللہ فرماتا ہے فرشتے گواہ ہو جاؤ او جنہ میرے گھر دا حج کیتا ہے میں نہ دے سارے گناہ معاف کر دیتے نہیں فرشتے عرض کر دے نہیں یا اللہ بس اے نہیں ثواب ہے اللہ فرماتا نا حاجی نو تے معافی دے دیتی ہے ان جیڑا حاجی دی زیارت کرنا بے گا جدے لی حاجی دعا کر دے بے گا میں انہوں ہی معاف کر دے صرف
اللہ سارے نو حج بیت اللہ دی سعادت نصیب فرمائے. رب بار بار بلائے، بار بار بلائے. بلکہ میں تے کریا کرنا ایک واری محبوب بلاوے اسی سر نو پیر بنائے. ایک باری ہاتھ چکے دعا کرو، ایک باری محبوب بلاوے اسی سر نو پیر بنائے، اسی سر نو پیر بنائے. جان منگے تے حاضر کریے اسی کدے بھی دیر نہ لائے. جان منگے پہ حاضر کریے اسی کدے بھی دیر نہ لائے. کدے نہ یار دا شکوا کریے پاویں سیک دیاں مر جائے. آزم یار یاری نہ لائے یہ لائے توڑ نبھائے. ایک باری محبوب بلاوے تے اسی سر نو پیر بنائیے. حضرت مالک بن دینار رحمت اللہ علیہ فرماتے نے میں گرمی بڑی جیٹھ ہاڑ دیاں توپاں فرماتے نے پتھر پہ تپ دے جانور بھی درختاں دے سائے تھلے چلے گئے. دوپہر دا ویلا آپ ارشاد فرماتے نے لوگ اپنے گھراں چ گھسے. ارشاد فرماتے نے گرمی دی شدت لو پہ چلے تے آپ فرماتے نے مالک بن دینار کے بالکل حود عالم فرماتے نے میں نے کو ضروری کام سی. میں دوپہر ویلے گھروں نکلیا تے میں ویکھیا کہ معذور بندہ، معذور لتا تو معذور ہے، وہ اپنے لتا نو گسیٹ دا ہویا اپنے ہتھاں دے نال چلدا نا اپنی لتا نو گسیٹ دا جا رہی ہے. حضرت مالک بن دینار فرماتے نے میں حیران ہویا اتنی گرمی، گرم زمین پتھر. آپ دے قریب جا کے فرمان لگے کہ میں بیٹھ گیا تے میں پوچھا بہت بیٹا کتھے جا رہے ہو؟ کہنے لگا میں حج کرن جا رہا ہوں، پیدل حج کرن. حضرت مالک بن دینار فرماتے نے میں نے پوچھا کدوں دا ٹرے ہیں؟ کہنے لگا 10 سال ہو گئے، 10 سال ہو گئے ٹرے. حضرت ابراہیم بن ادم دے بارے میں کتاب پڑھے کہ جدو پیدل حج کرن ٹرے ایک قدم اٹھاندے سن تے 2 نفل پڑھدے سن، ہر قدم تے 2 نفل پڑھدے سن. اس طرح کر کے تقریباً 20 سال کعبے پہنچے. 20 سال وہ معذور کہنے لگا میں نے 10 سال ہو گئے میں گھروں نکلے کعبے جا رہے ہیں. مالک بن دینار فرماتے نے میں انہوں آکھیا کہ ٹھہر جا میں تیرے واسطے کسی سواری دا انتظام کروں، تھوڑی دیر آرام کر، عصر دی نماز پڑھیں گا، ٹھنڈا ویلا ہوئے گا تو پھر سفر شروع کریں، کو پانی شانی پی لے. کہنے لگا نہیں میں سائیاں دی زیارت لے چلے ہوں، سفر بڑا دوراڈا ہے تے کدھر حج دے دن نہ نکل جان، اس واسطے میں رکدا نہیں. میں دن بھی سفر کرنا تے رات بھی سفر کرنا، کدھر حج دے دن نہ گزر جاون، میں حج تک کعبے پہنچنا ہے. مالک بن دینار فرماتے نے ٹھہر جا پھر میں تیرے واسطے اونٹنی دا انتظام کراں، کچھ سامان تینوں دیواں. آپ فرماتے نے انہیں نہ بڑی تکھی نگاہ نال میرے استاد گرامی اس سے مدرسے تھی جنہوں کو میں قرآن مجید حفظ کیتا ہے. الحمدللہ آپ تشریف لے کے آئے، میں اپنوں خوش آمدید کہنا. آپ فرماتے نے منو آکھیا میں تیرے لیے اونٹنی دا انتظام کرا.
تے پیدل حج کر جا رہے تے اٹھنے تے چلا جا. آپ فرماندے نے انہیں تکھی نگاہ نال ترچھی نگاہ نال غصے دی نگاہ نال میرے ول ویکھیا تے کہنے لگا مالک بن دینار تینوں تے میں بڑا سیاںا بندہ سمجھیا سی. آپ فرمان لگے تے ایدے وچ کم عقلی کیڑی ہے کہ میں تینوں سواری دے رہا. کہنے لگا تو قرآن نہیں پڑھیا؟ فرمایا پڑھے. تے کہنے لگا وہ جڑا اللہ نے قرآن وچ فرمایا ہے وَأَذِّنْ فِي النَّاسِ بِالْحَجِّ يَأْتُوكَ رِجَالًا وَعَلَى كُلِّ ضَامِرٍ يَأْتِينَ مِنْ كُلِّ فَجٍّ عَمِيقٍ. او جڑا اللہ نے فرمایا کہ پیدل حج کرن آن گے تے میں تے او ثواب لینا آیا تو میں نو سواریاں دا مشورہ دے رہے ہیں. آپ فرمان لگے اینا کہہ کے تو ٹور پیا او اپنے لتانوں گسیٹ دا ہویا جا رہا. فرمادری قدرتی طور تے اس سال میں بھی حج کرنا سی. فرمادری جدو میں حج کیتا طواف کعبہ کیتا حج کرنے واسطے جدو ٹورے میدان مینا دے اندر گئے مزدلفہ چ قیام رات کیتا جدو عرفات چ گئے تے کینکریاں مار کے فرماندے جدو میں مڑیا نا حج کر کے تے اوتھے بڑے لوگ جمع میں پوچھی ایتھے کی ہویا او کہنے لگے لوگ کہ حضور ایتھے کوئی حاجی ہے کوئی معذور نوجوان ہے انج رو رو کے دعاواں پہ کردا نا کہ اودی دعاواں انج لگدا کلیجے پھٹ جانے نے تے حضور لوگوں دی دعا واسطے نالے رو رہے نے نالے دعا سن لے تے نالے دی دعا چ شامل ہے. فرماندے میں قریب گیا تے ویکھیا تے اوہی نوجوان پہ دعا کرے. آپ فرماتے نے نالے ہاتھ چوکے دعا ماں کردہ نالے رو کے کہنے لگا یا اللہ پیدل ہی آیا ہوں. کہنے لگا ربا تو پیدل بلایا میں پیدل ہی آ گیا. ترن جو کی طاقت کوئی نہیں پھر بھی آ گیا. عرض کردہ یا اللہ تیرے کعبے دی زیارت بھی کرے آیا ہوں میں مینا دی اندر قیام بھی کرے آیا ہوں مزدلفہ جرات بھی گزار آیا ہوں عرفات دی اندر قیام بھی کر لی ہے. یا اللہ ہن میں شیطان دے نال اپنی دشمنی دا اظہار بھی کرے آیا او دے نال میں لڑائی کر کے پتھر بھی مار آیا تے رو کے کہنے لگا ربا ہن حاجی قربانی کرن جا رہے نے. کہنے لگا یا اللہ میرے کل قربانی جوگا جانور کوئی نہیں نہ تیری بارگاہ چ اپنی جان قربان کرنے آیا. حضرت مالک بن دینار فرما دے انہیں نایا کہ چیخ ماری ادھی روح پرواز کر گئی ہاتھ پہ گئے بھی تو آواز آئی جڑے گھر بیکھنے ہوتے نے وہ گھر بیکھ کے چلے نے جڑے گھر والا بیکھنے ہوتے نے اسی واپس نہیں جان جڑے بیت اللہ بیکھنے ہوتے نے جڑے بیت اللہ ویکھن ہوندے نے تے اوتے ویکھ کے جا رہے پر جڑے اللہ ویکھن ہوندے نا رب انہاں نوں واپس جان نہیں دیندا. میں جے پڑھیا کرنا جڑے محرم راز حقیقتاں دے جڑے محرم راز حقیقتاں دے حقیقت کھول دے نہیں جنہ نہیں ویکھیا او کرن گلا جنہ نہیں ویکھیا او کرن گلا جنہ ویکھ لیا او کرنا کرنا. آدم علیہ السلام نے 40 حج پیدل کیتے ایک قدم اٹھاندے سن تے 3 دن دا سفر ہو جاندا سی. جتھے جتھے آدم علیہ السلام دے قدم مبارک لگے اتھے اتھے اج شہر آباد نے تے جتھے قدم نہیں لگے صرف گزر گئے اتھے اتھے گاؤں آباد نے. حضرت امام حسن امام حسین رضی اللہ تعالی عنہما آپ نے 25 حج پیدل مدینے تو مکے کی.
तुसी सुभान अल्लाह नहीं बोली। 450 किलोमीटर सफर है। मेरे वाल वेखो भाई, तवज्जो इधर रखो। 450 किलोमीटर सफर है। पैदल हज मदीने तो मक्के 25-25 हज कीते। लोगों नू सवारियां दे के ना ते उत्ते सामान लद के ते फरमाते ने जाओ हज करके आओ। तुसा वेख्या ना लोग महफिल च उमरे दा टिकट रखते, उमरे दा पैकेज देंदे। ये जिहड़ी उमरे ते हज दी पैकेज दी रिवायत है ना, ये भी अली दे पुत्रा शुरू की है। लोग उमरे दे टिकट देंदे ने, हुण टिकटां ने ते उदों ऊँटनियां सन, ऊँट देंदे ने, ऊँटनियां देंदे, नाल सामान देंदे ने, पैसे देंदे ने, जाओ हज करके आओ। लोग हज करन टुर पैंदे ने ते आप इहराम बंद के ते दोवें वीर पैदल टुर पैंदे ने। हाजी जदों वेखदे ने कि मुरशद पैदल ते असी सवारियां ते हाजी सवारियां तो उतर के भी पैदल नाल टुरदे ने, इमाम हसन फरमाते ने तुसी सवारियां ते जाओ। हाजी कहंदे ने तुसी पैदल ते असी सवारियां ते किवें? ते इमाम हसन फरमाते सन कि मैं अपने आप ते पैदल हज करना आप ही फर्ज कीता है। किसी एक दिन पूछा हुजूर राज दी गल दसो, राज की है? फरमाया रब ने फरमाया अला कुल्ली दामिरी यातीना मिन कुल्ली फज्जिन अमीक। रब ने पैदल हज करने वाले की शान कुरान च बयान की है। आपने इरशाद फरमाया मैं पैदल हज इस वास्ते करना जे कयामत नूं रब ने पूछ लिया कि तू मेरे घर पैदल नहीं आ सकदा तो मैं की जवाब देवांगा? तो पैदल हज कर जाते सन। मैं ये मौजू इस वास्ते भी बयान कर रहा कि साडी इज्तिमा दे अंदर या सामाईन दे अंदर जिन्होंने अल्लाह ने तौफीक दी है, सेहत भी है, ताकत भी है, माल भी अल्लाह ने दिता है, उन्हां ते हज फर्ज भी हो गया। ते अगर तुसा इरादा नहीं किया तो इरादा कर लो कि मैं हुण हज बैतुल्लाह दी सादत हासिल करनी है। जवानी च कर लो, बड़ेपे विच भी करना ठीक है, मगर जिन्ना जिन्ना इंसान बड़ेपे की तरफ जाता है फिर वो मुशक्कत वाला हज जरा मुश्किल हो जाता है। कोशिश करो कि जवानी च हज बैतुल्लाह दी सादत हासिल करो। दुनिया के सारे निजाम तुहाडे तो पहले भी चलते सन, तुहाडे बाद भी चलते ही रहने ने। इंसान ये समझदा हो रहे मैं ना होया तो की बनना है? भाई तेरे पहले भी चलते सन ते बाद भी चलते रहने ने। हज बैतुल्लाह दी सादत वास्ते जाओ। जिन्हां जिन्हां नूं अल्लाह ने तौफीक अता की, इरादा भी करो तो दुआ भी करो। सारे तुसीं मेरे वास्ते, मैं तुहाडे वास्ते, अल्लाह सारे नूं हज बैतुल्लाह दी सादत हर साल और बार बार अता फरमाए। गिरामी कदर हजरात, मेरे नबी ने फरमाया मन हज वलम यजुरनी फकद जफानी। फरमाया जिहड़ा हज करे पर मैनू मिलन मदीने ना आवे, फरमाया ओ मुहम्मद नाल बेवफाई करके चले आए। ओ बेवफा है मुहम्मद दा जिहड़ा हज ते काबे करे मैनू मदीने मिलन ना आवे। भाई कमली वाले दा घर आज भी काबे जाओ ना, अल्लाह तौफीक देवे ते सफा मरवा वाले दरवाजे चों निकलो ते ओ सामने मकान नजर आउंदा है जिथे कमली वाले दी विलादत होई, यानी काबे दा बिल्कुल कमांड। हुण ते दीवारां ने, हजूर दे दौर च दीवारां नहीं सन। ते जाहिरी बात है कि उदों लोग नबी पाक दा घर सामने वेखदे सन, काबे दे सामने नजर आउंदा सी। इहदा मतलब है कमली वाले काबे दे कोल रहे, कमांड रहे। 53 साल मेरे नबी ने मक्के गुजारे, आखिरी 10 साल हजूर ने मदीने गुजारे। मदीना काबे तो 450 किलोमीटर 300 मील दूर है। भाई महबूबा नूं दूर ते नहीं ना करीदा, पर 53 साल कोल रखे आखिरी 10 साल आख्या सोनिया हुण ओ मदीने जाके डेरे ला। ख्याल ते आउंदा ना कि यार इत्थे रब दा घर सी ते और सामने ते नबी पाक दा घर सी, हजूर उत्थे ही रहिंदे, ये मदीने क्यों भेजिया? फरमा कमली वाले जे तेरा घर भी मेरे घर दे करीब रहा ना ते मेरे घर दा हज ते कर लोग आउणा ही आउणा है। पर हज करके आखणगे चलो रब को लाया ओ जांदे जांदे नबी पाक दा घर उत्थे हजूर नूं भी मिल जाइए। फरमाया नहीं सोनिया तू जरा दूर डेरा ला, मैं वेखां मैनूं मिलन केड़ा आउंदा, मेरे यार नूं मिलन केड़ा आ जांदा है।
کیڑا جڑا نیت کر کے میرے یار نو ملن جاتا ہے حاجی جدو حج کر لیندے نے پھر تڑپ مدینے دی شروع ہو جاندی ہے پھر دل کردا ہن میں مدینے والے دی بارگاہ جاواں سرکار دا شکریہ ادا کر کے آواں سید عالم دی بارگاہ دی حاضری تے حضوری پیش کر کے آواں پھر مدینے وال حاجی ٹور پیندے نے گرامی قدر حضرات اتھے جا کے 40 نمازاں مسجد نبی چ ادا کر دے جڑا مسجد نبی وچ 40 نمازاں ادا کر لے رسول کریم علیہ السلام نے عدت شفاعت اپنی واجب کر دیتی بلکہ میرے نبی نے فرمایا جڑا مدینے آوے تے مدینے دی مشقت کسے پریشانی نو حضور نے فرمایا ہنس کے قبول کر لوے میرے مدینے دی مشکلات نو قبول کرے فرمایا میں محمد قیامت نو دی شفاعت کراں گا وعدہ کر لیا نبی پاک نے شفاعت دا کولیں تے والی جڑے ویلے ہجرت کر کے مکہ چھڑ کے جا رہے ادھی رات ویلے وہ شہر چھڑنا جتے 53 سال میرے نبی نے گزارے جتھے میرے آقا دے بچپن دیاں یادان جتھے دادکیاں دیاں یادان جدو کملی والے نو مکہ چھڑنا پہ گیا ادھی رات ویلے کملی والے مکے چو نکلن لگے ایک باری مڑ کے میرے نبی نے کعبے والے ویکھے آؤ سرکار دیاں کجی اتھرو آ گئی تے رو کے فرمایا کعبہ تیریاں بڑیاں عظمتاں نے تیرا چھڑ کے مینوں جا منو دل نہیں ہو کر داؤ پر کی کراں تیرے واسی مینوں وسن نہیں دے دے اس ویلے میرے نبی نے رو کے آسمان ول ویکھے آ عرض کی دی ربی ادخلنی مدخل صدقیوں واخرجنی مخرج صدقیوں واجعل لی من لدنک سلطان النصیرا میرے نبی نے کعبے بلبے کے عرض کی تھی کعبے والے آؤ میں او شہر چھڑ کے چلے آؤ جدے نل مینوں پیارے مینوں اوتھے لے جا جدے نل تینوں مینوں اس شہر لا جا جدے نل تینوں پیارے پھر رب نے یار نو مدینے دا راہ وکھایا میرے نبی اس مدینے آئے اس مدینے کہ میرے نبی کریم علیہ السلام نے فرمایا لوگ مدینے والے این جاؤن گے فرمایا جی میں سپ اپنی بیل والا ہوں نا اپنی کھوڑ والا ہوں فرمایا لوگ این جو میرے مدینے وال کھچے چلے آمن گے نبی پاک مدینے دے قریب ہونا جدو سفر تو ہونا تے مدینے دے قریب ہونا تے اپنے کندھے تو اپنے چاندر اتار کے سواری نو تیز کر دینا تے لمبے لمبے سانس لے کے میرے نبی نے فرمانا کیا مدینہ تیری ہوا ہے حضرت امام مالک رحمت اللہ علیہ جذب القلوب دے اندر حضرت شیخ عبدالحق محدث دل بھی نے لکھیا کہ حضرت امام مالک فرماتے نے مدینہ طیبہ دی ہواواں چ اج بھی میرے نبی دے ساواں دی خوشبو ہے اج بھی میرے آقا دے ساواں دی خوشبو ہے حضور ایک سفر تو واپس آئے تے صحابہ دے جسم تے نا کپڑے تے دھوڑ پہ گئی تے صحابہ اس طرح کر کے کپڑے جھاڑ رہے میرے نبی نے فرمایا اے مدینے دی دھوڑ فرمایا غبار المدینہ فیہ شفا فرمایا رب نے مدینے دی دھوڑ چ بھی شفا رکھی ہے او مدینے دی مٹی جیڑا میرے نبی نو پیارے اس دھوڑ نال میرے نبی نو پیارے نوجوانوں ہر ایمان والدی یہ دل دی خواہش ہے کہ زندگی چ ایک بار کعبہ ویکھاں زندگی چ ایک بار مدینہ طیبہ ویکھاں سید عالم دی بارگاہ دیاں حاضریاں تے حضوریاں پیش کر کے آواں آقا دی بارگاہ چ میں سلام نیاز پیش کر کے آواں تائیوں تے ہر سنی تے عاشق کہندا ہے کملی ویر ٹکڑے تے سناواں یا رسول اللہ سنو جے میرے ٹکڑے تے سناواں یا اکھیاں بند کر لو تے دوویں ہاتھ اے انج کر کے انج بلند اس طرح جدہ دل کردہ میں حضور نو دکھڑے سنا لما مدینے دی درخواست ایک باری پیش تے کر حضور نو وکھی حضور ایڈے لاجپال نے درخواست کوئی کرے تو میرے نبی خالی نہیں جان دے درخواست کریے آؤ سارے مل کے انہیں مل کے میرے نال پڑھیے سنو جے میرے دکھڑے تے سناواں یا رسول اللہ سنو جے دکھڑے تے سناواں یا
رسول اللہ سنو جے میرے دکھڑے تے سناواں یا رسول اللہ کہ آنکھوں تے مدینے میں بھی آواں یا رسول اللہ کہ آنکھوں تے مدینے میں بھی آواں یا رسول اللہ اچھی بول کے آنکھوں جے آنکھوں مدینے میں بھی آواں یا رسول اللہ جے آنکھوں تے مدینے میں بھی آواں یا رسول اللہ مدینے آن نہیں دیندی غریبی یا رسول اللہ مدینے آن نہیں دیندی غریبی یا رسول اللہ کرم کر دو کرم کر دو حبیبی یا رسول اللہ کرم کر دو کرم کر دو حبیبی یا رسول اللہ سنو جے میرے دکھڑے تے سناواں یا رسول اللہ سنو جے میرے دکھڑے تے سناواں یا رسول اللہ کہ آنکھوں تے مدینے میں بھی آواں یا رسول اللہ کہ آنکھوں تے مدینے میں بھی آواں یا رسول اللہ کے اندر ایک باری پھر پڑھ دیو آخری باری پر میرا دل کرتا ہوں تسی پڑھو تو میں سنا ایک بار مل کے سارے آنکھوں سنو جے میرے دکھڑے تے سناواں سنو جے میرے دکھڑے تے سناواں یا رسول اللہ کہ آنکھوں تے مدینے میں بھی آواں یا رسول اللہ کہ آنکھوں جے آنکھوں تے مدینے میں بھی آواں جڑا نہیں پیا بولدا دلوں تے کہندا ہوئے گا جے آنکھوں تے مدینے میں بھی آواں اعلیٰ حضرت فرماتے ہیں مدینے کے خطے خدا تجھ کو رکھے غریبوں فقیروں کے ٹھہرانے والے یہ آنکھوں تے مدینے میں آواں یا رسول اللہ ایک باری آنکھ بند کر کے گنبد خضرا دا تصور کر کے آنکھوں جے آنکھوں تے مدینے میں
بھی آواں یا رسول اللہ مدینے آن نہیں دیتی غریبی یا رسول اللہ مدینے آن نہیں دیتی غریبی یا رسول اللہ کرم کر دو کرم کر دو حبیبی یا رسول اللہ کرم کر دو کرم کر دو حبیبی یا رسول اللہ اللہ ساڑھے بختان دا ستارہ بلند کرے سانو بار بار سانو ساڑھے والدین اولادا نسلانو ہر ایمان والے نو اللہ بیت اللہ شریف دی مقبول تے با ادب حاضری بہجے بیت اللہ دی زیادت عمرہ دی اساتہ تے حضور در اقدس دی حاضری نصیب فرمائے آمین و آخر دعوایا الحمدللہ